بالتقوى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى سبحان الله ما شاء الله. قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. محبت نال سب احباب درود و سلام پڑھو. صلاۃ والسلام علیکہ یا انج نہیں ذرا کھول کے صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا امام القبلتین. الصلاة والسلام علیک یا جد الحسن والحسین وعلا آلک واصحابک یا وسیلتنا فی الدارین. اللہ تبارک و تعالی دی حمد و ثنا اس سے ہی وحدہ لا شریک دے واسطے جڑا خالق کائنات بھی ہے اور مالک شاشہات بھی. اس معبود لم یزل دی حمد و ثنا تو بات لا محدود درود پاک صاحب لولاک امام الاولین والآخرین سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین محب المساکین سید الثقلین نبی الحرمین امام القبلتین جد الحسنین وسیلتنا فی الدارین رسول الثقلین جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ آلہ واصحابہ وبارک وسلم دی ذات بے قصپنہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد انتہائی لائق واجب التکریم علماء ذی احتشام ثنا خانہ نزی قدر نقیب محفل معزز حاضرین کرام سامعین ذی وقار بالخصوص بانیان محفل اور پروگرام میں شامل ہونے والی خواتین کرام دختران اسلام اج دی عظیم الشان محفل پاک جس دا انعقاد عزیز محترم بھائی محمد کاشف صاحب اور انہاں دے والد صاحب برادران سارے اہل خانہ نے بڑی محبت عقیدت دے نال کیتا ہے. اور میری اس پروگرام دے اندر دوسری حاضری ہے. غالباً 2 سال پہلے بھی میں حاضر ہویا سا. تو عزیز محترمی و مکرمی جناب محترم ملک محمد سعید صاحب نقشبندی اور فاضل محتشم حضرت علامہ مولانا قاری ریاض احمد صاحب زیدہ شرفہو نے میں نے حکم دیتا حسب وعدہ حاضر ہو گیا.
اللہ تعالیٰ اپنے محبوب دا صدقہ تہاڈی میری حاضری اپنی بارگاہ وچ مقبول و منظور فرمائے آمین۔ میرے تو قبل تسی ثنا خانہ دے کولوں گلہائے عقیدت سماعت فرمائے، اپنے دلاں نو محظوظ کیتا، اور پھر نقیب محفل جناب محترم احمد رضا خیال صاحب بڑی پیاری اور بڑے نقطیاں والی نقابت تواڈے سامنے پیش فرما رہے سن۔ اللہ تعالیٰ انہاں دے زور بیان وچ ہور خیر و برکت عطا فرمائے۔ اسٹیج دی زینت ماشاءاللہ علماء کرام نے، بالخصوص حضرت علامہ مولانا علامہ محمد احسان صاحب۔ تو دوستو بڑی محبت لے کے بیٹھے ہو، اور میرے ذمے جڑا موضوع لگایا گیا ہے انشاءاللہ العزیز میں او دے اتے جناب دے نال مخاطب رہاں گا، کیونکہ تو انہوں پتہ سجے کھبے میری جان دی عادت ہی نہیں کی۔ قرآن کریم دے وچوں جڑے میں لفظ تلاوت کیتے میں نا، سورۃ الشورى 25واں پارہ، او دی ایک آیت کریمہ نہیں، آیت کریمہ دا جز آپ دے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا، قل اے میرے پیارے حبیب صلی اللہ تعالیٰ علیہ وسلم، ذرا زبان طیب کھولو تے اپنے پکیزہ لباں وچوں ارشاد فرماؤ، لا اسألکم علیہ اجرا، کہ میں تو آڈے کو لوگ کسے قسم دا کو صلہ کو اجر نہیں مانگدا۔ کس گلتے فرمایا کہ تو انو جہنم دے کناریاں تو کھچ کے جنت دے باغات دیاں سیراں کروائیاں نے، تو انو اللہ رب العالمین دی وحدانیت دے سمندراں وچ چھلانگاں لگوائیاں نے، تو انو نماز روزے حج زکات دا درس دیتا ہے، تے اس سلے وچ میں تو آڈے کولوں کوئی اجر نہیں منگدا، مگر منگنا کیاں اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، میرے قریبیاں نال پیار کریا جے، میرے قریبیاں نال محبت کریا جے، مودت کریا جے۔ مودت مانا بھی محبت ہے، محبت مانا بھی محبت ہے۔ میرے قریبیاں نال، میری قرابت نال مودت کریا جے۔ ہون جدو کونین دے والی آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا نا، قل لا اسألکم، تھوڑے جے ذرا اوکھے ہو لو، پھر پرڑی تے چڑھ جانگے تاکہ گال پھر سبحان اللہ روٹین وائز تری جائے گی۔ تو صاحبو، قل قرآن پاک دے اندر کچھ مقامات ایسے نے جتھے اللہ کریم نے فرمایا محبوب تسی فرما دیو، محبوب تسی فرما دیو۔ حالانکہ الحمد دی الف تو لے کے والناس دی سین تک علماء کرام تشریف فرمانے، سارے قرآن پاک دا اجراء زبان مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم وچوں وے، ایک بھی لفظ ایک بھی حرف ایسا نہیں جڑا اللہ کریم نے ڈائریکٹ عطا فرمایا ہوئے، سارے لفظ زبان مصطفیٰ وچوں نے، بلکہ جتنے انبیاء کرام تے صحیف نازل ہوئے، کتاباں نازل ہوئیاں، تورات، زبور، انجیل شریف اور قرآن پاک، ایک بھی لفظ ایسا نہیں جڑا اللہ کریم نے اپنی مخلوق نو ڈائریکٹ عطا فرمایا ہوئے۔ درمیان نبیاں دا وسیلہ ہے، رسولاں دا واسطہ ہے۔ یا اللہ تو خالق ہیں، مالک ہیں، کسے دا محتاج نہیں، تے تو چاندہ تے ڈائریکٹ بھی اپنی مخلوق نال مخاطب ہو جاندہ۔ فرمایا دنیا والیوں میں ہی دسنا چاہنا ماں کہ میں خالق ہو کے، میں مالک ہو کے، میں بے نیاز ہو کے، میں الہ ہو کے، میں اللہ ہو کے، میں تو آڈے نال ڈائریکٹ مخاطب نہیں ہوندا،
تسی نیاز مند ہو کے میرے درد فقیر ہو کے تسی کیویں میرے نال ڈائریکٹ مخاطب ہو جاؤ گے؟ کیا بات ہے، کیا بات ہے، توجہ کرے آجے، میں خالق ہو کے، مالک ہو کے، الہ ہو کے، بے نیاز ہو کے، اللہ ہو کے میں ڈائریکٹ مخاطب نہیں ہوندہ، تسی کیویں میرے نال ڈائریکٹ مخاطب ہو جاؤ گے؟ تسی تے محتاج ہو، تسی فقیر ہو، تسی میرے درد بیکاری ہو، منگتے ہو، سوالی ہو میرے دردے تے جے میں تو آڑے نال ڈائریکٹ مخاطب نہیں ہوندہ تے تسی بھی ڈائریکٹ مخاطب نہیں ہو سکدے۔ فرمایا میری بارگاہ تک پہنچنا جے تے میرے یار دا وسیلہ لے کے آؤ۔ سبحان اللہ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، میرے محبوب دا وسیلہ لے کے آؤ۔ فرمایا قل، محبوب تسی فرما دیو۔ ہن سارا قرآن پاک زبان مصطفیٰ وچوں جاری ہویا ہے، کلام رب دا ہے، اجرا زبان مصطفیٰ وچوں وے تے پھر کچھ مقامات محترم احمد رضا خیال صاحب کیوں مالک نو ضرورت پہ گئی کہ محبوب تسی فرماؤ، تسی کہہ دیو؟ باقی لفظ تے حضور دی زبان وچوں ہی نکلے نے، لیکن کچھ مقام ایسے نے جتھے فرمایا قل، محبوب تسی فرما دیو۔ یا اللہ وجہ کیے؟ فرمایا محبوب ذالک الکتاب لا ریب فیہ، اے او کتاب ہے جیدے وچ شک تے شبہ دی گنجائش ہے ہی کوئی نہیں، تے جدوں میں کہاں گا نا قل، محبوب تسی فرماؤ، شک دی گنجائش تے پہلا ہی کوئی نہیں گی، پھر وچ فرار دی گنجائش بھی نہیں رہے گی، پھر وچ فرار دی گنجائش بھی نہیں رہے گی۔ تو فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اب بس جے تسی انج دی سبحان اللہ کر دے رہے تو پھر انشاءاللہ ضرور گل چلے گی۔ سبحان اللہ، کیونکہ نویں تسی کوئی نہیں تے کیوں جی علامہ صاحب؟ اللہ کریم نے ارشاد فرمایا قل، محبوب تسی فرما دیو لا اسألکم، میں تواڈے کولوں کوئی صلہ نہیں منگدا کس چیز دا۔ فرمایا جڑیاں میں تانوں جہنم دے کناریاں تو نکال کے تانوں جنت دے باغات وال کھڑیا وے، جڑا میں تانوں علم و عرفان عطا فرمایا وے، جڑیاں میں تانوں اللہ کریم دیاں رحمتاں دے قریب کیتا ہے، جڑا میں تانوں دی وحدانیت دے سمندر وال گوتا زن کر دیتا ہے سمندر دی اندر، اے دے سلے وچ میں کچھ نہیں منگدا۔ غلامہ عرض کیتا مازاگ دے نیڑا والیا سونیا اگر اجازت ہوئے جناب دی خدمت کوئی جیاداد پیش کریے، مالو متا پیش کریے، کھجوران دے ٹھیر لگا دئیے، حضور مربے جناب دے نامے لا دئیے۔ فرمایا نا میرے غلاموں، اللہ کریم نے مینوں اپنی خدائی دا بادشاہ بنایا وے۔ فرمایا مینوں کسے بھی چیز دی ضرورت کوئی نہیں، مینوں مالو متا دی لوڑ کوئی نہیں۔ ذرا توجہ کریا جے حضور کنج دے وارث نے، کنج دے مالک نے آج تے بڑے ترلے نال انکار کیتا جاندہ نہیں جی نہیں، تسی مختارے کل من دیو نا عقل دیو یا نیو۔ ذرا اللہ دا قرآن پڑھو، سورۃ الانبیاء 17واں پارا، اللہ کریم فرماندہ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ، فرمایا اساں اس تو پہلے زبور دی اندر بھی لکھ دیتا ہے، زبور شریف دی اندر بھی ذکر کر دیتا ہے کہ میرے بندے وارث نے زمین دے،
میرے نیک بندے وارث نے زمین دے ذرا توجہ کری اگر حضور دے غلامہ دیئے شان اللہ کریم نے اپنے محبوب دے غلامانو نوکرانو صالحین بندیانو اگر وارث بنایا ہے تے جی دے صدقے انہوں وارث بنایا ہے پھر تیرے تے میرے کریم آقا دے وارث ہون دے وچ کیویں شک ہو سکدا ہے جنہ دے صدقے حضور دے نوکر میرے آقا دے غلاموں زمین دے وارث بن گئے تے پھر میرے آقا دی کی شان ہوئے گی میرے اعلیٰ حضرت دی قلم نو وجد آ گیا سنیو میرے امام اہل سنت دی قلم نو وجد آیا تے کمال کا دیتا فرماندے نے خالق کل نے آپ کو مالک کل بنا دیا خالق کل نے آپ کو مالک کل بنا دیا دونوں جہاں ہیں آپ کے قبضہ اختیار میں دونوں جہاں ہیں آپ کے قبضہ اختیار میں ہن جدو حضور دی بارگاہ غلام عرض کیتا ہو سونیا اگر تہاڈی اجازت ہوئے کہ مالو متا پیش کریے خزانے قربان کر دیویے فرمایا نا میرے غلاموں مینوں دنیا دی کسے بھی شے دی حاجت نہیں مینوں کسے بھی شے دی ضرورت نہیں کیونکہ اللہ کریم نے سارے خزانے مینوں عطا فرمائے نے ترمذی شریف دی حدیث تیرے تے میرے کریم نے فرمایا میرے غلاموں اوتی تو مفاتیحا بخزائن الارض فرمایا ساری زمین دے خزانے دیاں کنجیاں میرے رب نے مینوں عطا فرمائیاں نے ساری زمین دے خزانے دیاں کیا بیاں میرے مالک نے مینوں عطا فرمائیاں نے پھر میرے اعلیٰ حضرت دی قلم نو وجد آ گیا آپ فرماندے نے میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب یعنی محبوب محب نے نہیں میرا تیرا ذرا میرے نال محبت نال مل کے پڑھو یعنی محبوب محب میں نہیں میرا پڑھ دے نہیں آؤندہ نہیں میں تو اس واسطے اعلیٰ حضرت دا کلام پڑھیا بھی شروع تو لے کے اعلیٰ حضرت دا کلام سن رہے ہو تے میں کہا وینے یا کنے ایک پلوان ہو تسی یعنی محبوب محب میں نہیں میرا تیرا عرض کیتا سونیا تو اڈی خدمت کے مالو متا پیش کریے فرمایا محبوبہ انہاں نو کہہ دیو میں نو کسے دنیا دی شے دی ضرورت نہیں میں نو کسے بھی چیز دی حاجت نہیں ہاں اگر تساں کچھ دینے تے پھر ایک کوئی گل ہے علت مودتا فی القربہ میری قرابت نال مودت کریا جے میری قرابت نال محبت کریا جے ایتھے مفسرین کرام دے مختلف اقوال نے ذرا توجہ کریا جے تفسیر روح البیان دے حوالے نال ایک پہلا قول پیش کراں ذرا توجہ کری عرض کیتا گیا سونیا سب تو جناب دا قریبی کون ہے
سب تو زیادہ آپ دا قریبی کون ہے؟ تو آڈے تے میرے کریم نے فرمایا میرے غلاموں سب تو زیادہ قریبی میرا خدا ہے، سب تو زیادہ قریبی میرا خدا ہے۔ اتوں بھی حکم آ گیا، ذرا توجہ کریا جے، اگر قرآن خود اپنی تفسیر کرے تو سب تو معتبر تفسیر ہوندی ہے۔ اتوں بھی حکم آ گیا محبوبہ انہاں کولوں میری محبت منگو، یا اللہ کی جو منگا فرمایا والذین آمنوا اشد حبا للہ، فرمایا ایمان والیاں دی نشانی ہے وے، ایمان والے اپنے اللہ نال بڑی سخت قسم دی بڑی شدید محبت کر دینے، تے پھر جدوں محبت ہوئے میرے آقا دے دیوانیوں پھر محبت راتی سون نہیں دیندی، جدوں نماز دا ٹائم ہوئے جدوں کنا وچ مؤذن دی آواز پہ جائے حی علی الصلاۃ حی علی الفلاح، تے اس بے نیاز رب دی محبت بندیاں نو کھچ کے مسجداں ول لے جاندی ہے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، بندیاں نو اللہ دی محبت کھچ کے او دے گھر ول لے جاندی ہے۔ اگر ہووے محبت تے محبت دے سجنوں راتی نیندر نہیں آن دیندی۔ اے پوچھنا تے کھڑی دے بابے میاں محمد بخش عارف کھڑی کو لو پوچھو، میاں صاحب فرما دینے رات پوے تے ہن گل کسے وانڈ نہ لجاواں گا نا جی، ذرا توجہ کریا جے، رات پوے تے بے دردانو نیند پیاری آوے، نیند پیاری۔ آج کہتے قبلہ حضرت علامہ پیر سید ظہور اللہ شاہ صاحب تشریف فرما ہوندے نا ایتھے، تے او کلے ہی ماشاءاللہ للکارا تواڈے ساریاں نالوں زیادہ مار دیں، پر وہ میرے علاقے چلے گئے نے، شاید دور دا کر کے کوئی معاملہ نہیں آئے۔ ہاں کوئی صحت طبیعت وچ بھی کوئی وعدہ گھاٹا ہو جاندہ جی، انسان جو ہے پھر۔ رات پوے تے بے دردانو نیند پیاری آوے، نیند پیاری آوے، رات پوے تے بے دردانو نیند پیاری آوے، درد مندانو یاد سجن دی ستیان جگاوے۔ آقا دو عالم علیہ السلام دے غلاموں، ہم جدو حضور نے اللہ دے حکم دے مطابق اعلان فرمایا لوگوں میں کچھ نہیں مانگدا، تو آڈے کو اگر مانگنا وا تے اپنے قریبیاں دی مودت مانگنا وا، محبت مانگنا وا، میرے قرابت نال پیار کرے آجے۔ ہن علامہ قاری ثناء اللہ پانی پتی بہگی وقت آپ دی تفسیر مظہری اٹھا کے دیکھ، آپ فرمو دینے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ عرض کیتا مازاد دے نینا والے صحابہ نے عرض کیتا حضور تہاڈا قریبی کون ہے، تہاڈا قرابت دار کون ہے؟ آپ نے فرمایا علی و فاطمہ و ولدہما، فرمایا میرے قریبی، فرمایا میرا قریبی میرا ویر علی ہے، میری بیٹی سیدہ فاطمہ تو زہرا ہے، اور دوویں آپ دے پتر حسن تے حسین نے۔ سبحان اللہ، نعرہ حیدری، حیدری، حیدری۔
آپ دے پتر حسن دے حسین نے آقا دو عالم علیہ السلام دے غلاموں ذرا توجہ کریا دے فرمایا میرا قریبی علی ہے فرمایا میری بیٹی فاطمہ میرے قریب ہے دو میں انہاں دے بیٹے حسن دے حسین دو میں میرے قریبی نے ذرا توجہ کریا دے ہن ایک چار اگر میرے کریم آقا دا وجود پاک جمسنال شامل کر لیا جاوے تے اے پنجے وجود رل جان نال پنج تن پاک بن دے نے سبحان اللہ اے پنجے وجود رل جان نال کٹھے بیٹھن نال پنج تن پاک بن گئے او صاحبو اپنے ہتھاں دیاں انگلیاں نوں گن لیا جاوے ہتھاں دیاں انگلیاں بھی پنج تے پنج تن پاک بھی پنج تن پاک بھی پنج ہن ذرا توجہ تے کری اگر پنجاں دی ونڈ کیتی جائے ادھر بھی پنج ادھر بھی پنج میرے تے تیرے کریم آقا دی ذات مبارکہ سجدہ زارا پاک تے دوویں پتر ادھر بھی پنجواں علی دوسری سیٹ تے چل ایک بیت وجود تیرے تے میرے کریم رسول دا دو میں شیخین صدیق و فاروق حضرت عثمان غنی ادھر بھی پنجواں علی سبحان اللہ علی ادھر بھی پنجواں علی ذرا توجہ تے کری کہ پھر ایسا کیوں نہ آکھیے جنوں پنج تن نال پیار نہیں جنوں پنج تن نال نہیں جنوں پنج تن نال پیار جڑا نہ پڑے انہوں باؤں پھڑ کے آنکھوں پنج تن پاک دا ذکری تیرے تے میرے کریم رسول دا ذکری حضور دی لخت جگر دا ذکری حضور دے پیارے ویر علی پاک دا ذکری سرکار دے دوان واسیاں دا ذکری محبت نال کر باؤں پھڑ کے آنکھ جنوں پنج تن نال پیار نہیں جنوں پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں جی جنوں پنج تن نال ہار نہیں جالا جڑا پنج تن پاک دا ذکر محبت دے ویڑے وچ جا کے کرے او دا سینہ بھی اپنے نور نال منور فرما دے او دا گھر بھی منور فرما دے جدوں موت آوے او دی قبر بھی منور ہو جائے او دا حشر بھی منور ہو جائے جنوں پنج تن نال ہار نہیں جنوں پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں جڑا جوں یاراں دا یار نہیں جڑا جوں یاراں دا نہیں او تے جنت دا حقدار نہیں ہن آقا دو عالم علیہ السلام دے دیوانیاں پنج تن پاک ادھر بھی پنج ادھر بھی پنج ذرا توجہ کری کیویں دا جوڑ شاعر نے بڑی پیاری گل کیتی جیندا ایک وجود رسول دا تے دوسرا غنی ایک وجود رسول دا تے دوسرا غنی دو میں شیخین تے پنجواں علی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق شان حضرت ابوبکر صدیق زندہ باد شان حضرت ابوبکر صدیق شان حضرت عمر فاروق شان حضرت عثمان غنی شان حضرت مولا علی نعرہ حیدری آقا دو عالم علیہ السلام دے غلاموں ایک وجود رسول دا تے دوسرا غنی دو میں شیخین
تے پنجواں علی ہے ہونا دوسری طرف چل تے شہر آندا ہے ایک سونا رسول تے دوجی او دھی ہے ایک سونا رسول تے دوجی او دھی ہے دوویں او دے بچڑے تے پنجواں علی ہے اے عقیدہ رکھ اے عقیدہ جنت والے جائے گا آقا دو عالم علیہ السلام دے دیوانیوں ذرا توجہ کریا جے فرمایا اے میرے قریبی نے ہونا دوسرے مقام تے چل ایک دن تیرے تے میرے کریم دی زوجہ محترمہ تیری تے میری اماں حضرت سیدہ ام سلمہ فرما دیا نے ایک روایت حضرت اماں عائشہ صدیقہ دے حوالے نال بھی ہے ذرا توجہ کری سیاستہ دا حوالہ پیا دینا تیرے تے میرے کریم نے ایک دن سیدہ کائنات نو بلایا سیدہ کائنات نو بلایا کون فاطمہ حافظہ قاریہ عالمہ فاضلہ صائمہ قائمہ صادقہ صالحہ صابرہ محدثہ مفسرہ مفکرہ صائمہ قائمہ راکعہ ساجدہ نجرہ منورہ آسمہ معصمہ حضرت سیدہ فاطمہ تو زہرہ رضی اللہ تعالی عنہ وسلام اللہ علیہ سبحان اللہ سبحان اللہ کون فاطمہ ذرا توجہ کری میں جدوں تک اپنی گفتگو وچ ایک جملے نہ بولا مینوں انج لگدا میری تقریر مکمل نہیں ہوئی کون فاطمہ صدق فاطمہ دا صداقت فاطمہ دی عدل فاطمہ دا عدالت فاطمہ دی ذرا میرے جملیاں دے غور کریا جے صدق فاطمہ دا صداقت فاطمہ دی عدل فاطمہ دا عدالت فاطمہ دی حفاظ فاطمہ دے حفاظت فاطمہ دی قرآن فاطمہ دے قرآن فاطمہ دی علماء فاطمہ دے علمیت فاطمہ دی نجبہ فاطمہ دے نجابت فاطمہ دی فصاحہ فاطمہ دے فصاحت فاطمہ دی نقابہ فاطمہ دے نقابت فاطمہ دی بلاغہ فاطمہ دے بلاغت فاطمہ دی ولی فاطمہ دے ولایت فاطمہ دی کتب فاطمہ دے قطبیت فاطمہ دی ابدال فاطمہ دے ابدالیت فاطمہ دی غوث فاطمہ دے غوثیت فاطمہ دی امام فاطمہ دے امامت فاطمہ دی صحابی فاطمہ دے صحابیت فاطمہ دی شہید فاطمہ دے شہادت فاطمہ دی صدیق فاطمہ دے صداقت فاطمہ دی عمر فاطمہ دا عدالت فاطمہ دی عثمان فاطمہ دا سخاوت فاطمہ دی علی فاطمہ دا شجاعت فاطمہ دی مصطفیٰ فاطمہ دا مصطفی فاطمہ دی اور سجنوں میں مک دی گل مکانا خدا فاطمہ دا خدائی فاطمہ علماء اہل سنت علماء اہل سنت قاری کرامت علی صاحب قاری کرامت علی صاحب میرے آقا دے غلاموں ذرا توجہ کریا جے کون فاطمہ شہید فاطمہ دے شہادت فاطمہ دی صدیق فاطمہ دے صداقت فاطمہ دی عمر فاطمہ دے عدالت فاطمہ دی عثمان فاطمہ دے سخاوت فاطمہ دی علی فاطمہ دے شجاعت فاطمہ دی مصطفیٰ فاطمہ دے مصطفی فاطمہ دی خدا فاطمہ دا خدائی فاطمہ دی میرے سیدہ کائنات نو بلایا پھر مولا علی نو بلایا کون علی تیرے تے میرے نبی دا ویر علی اساں سنیاں دا پیر علی میرے تے توڑے پاک رسول دا وزیر علی ذرا توجہ تے کری تیرے تے میرے کریم نے فرمایا میرے غلاموں لوگ مختلف درختاں وچوں نے فرمایا میں تے میرا ویر علی اکو شجر وچوں مطلب کی ہے فرمایا میرے
غلاموں جتوں خمیر میرا ہے اتوں ہی خمیر میرے ویر علی دا ہے فرمایا ایسے واسطے علی جسموں کا جسمی تیرا جسم میرا جسم لحموں کا لحمی علی تیرا گوشت میرا گوشت روحوں کا روحی علی تیری روح میری روح دموں کا دمی علی تیرا دم میرا دم فرمایا انا علی منی وانا منہ فرمایا لوگوں پلے کھجنا پینا میں علی وچوں علی میرے وچوں میں علی وچوں علی میرے وچوں میں علی میرے وچوں میں علی وچوں کدرے فرمایا حسن میرے وچوں حسین میرے وچوں میں حسین وچوں وہاں بریلی دیا تاجدارا تیری عظمت تو صدقے جاواں کیڈا سونا عقیدہ دیتا میرے اعلیٰ حضرت نے آپ فرماتے ہیں تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا ہن آؤ میرے آقا دے غلاموں ذرا توجہ کریا جے پنج تن پاک جدو حضور نے انہاں چواں نوں بلایا تے چادر مبارک دے تھلے لے لیا او کڑی چادر مبارک جی دے متعلق اللہ فرماوے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت قاری کرامت علی صاحب جدے جسم پاک دا لگی چادر نو جڑا رب اپنے قرآن دی آیت بناوے میرے آقا دے دیوانیوں حضور نے چادر مبارک دے تھلے انہاں ساریاں ہستیاں نو لے لیا لے کے تیرے تے میرے کریم نے دعا فرمائی اللہم ہاؤلائی اہل بیتی اے میرے اللہ اے میری اہل بیت سبحان اللہ اے میرے اللہ اے میری اہل بیت تنالت کریمہ پڑی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا سبحان اللہ آقا دو عالم علیہ السلام دے غلاموں ذرا توجہ کریا جے انہاں دی عظمت و شان قرآن و حدیث وچ تیرے تے میرے کریم نے فرمایا مشکاہ شریف اٹھا کے دے فرمایا میرے غلاموں جن نے میری فاطمہ نو راضی کیتا انہیں خدا نو راضی کر لیا فرمایا جنہیں میری فاطمہ نو راضی کیتا انہیں میں مصطفیٰ نو راضی کر لیا جنہیں میں نو راضی کر لیا انہیں میرے خدا نو راضی کر لیا میرے آقا دے غلاموں فرمایا من ابغضنی جنہیں میری فاطمہ نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا
جنہیں میری فاطمہ نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا آو آقا تو عالم علیہ السلام دے غلاموں ذرا توجہ کریا دے حضرت امام جلال الدین سیوطی علیہ الرحمہ امام ابو بکر امام ابو داؤد ائمہ محدثین دیکھو لو پوچھے آگیا حضور اے دسو سیدہ فاطمہ افضل نے یا عیسیٰ دی ماں سیدہ مریم افضل ذرا توجہ کرے آجے پوچھے آگیا حضور سیدہ فاطمہ افضل نے یا سیدہ مریم افضل نے تو میرے آقا دے غلاموں امام ابو داؤد نے تے کمال دی گل کر دیتی آپ فرما دینے بی بی مریم نوی اللہ کریم نے بڑا شان دیتا ہے بڑا مقام دیتا ہے لیکن سارا پاک ہووے جیدے متعلق نور فرمایا الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے سبحان اللہ فرمایا فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے اور تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے وجود پاک ورگی کائنات وچ کوئی شے نہیں ذرا توجہ تے کریم تیرے تے میرے کریم آقا بلکہ اے علماء حقہ دا اے عقیدہ ہے کہ جتھے تیرے تے میرے کریم آقا لیٹے نے او جگہ رب دے عرش نالوں بھی افضل تے حال ہے حضور دے وجود پاک دی برکت نال تو میرے آقا دے غلاموں امام ابو داؤد فرماتے نے اصل گل ہے جنہی کو مرضی فضیلت والی خاتون ہوئے فرمایا ساڑے وچ جرت نہیں جڑا سرکار دے وجود پاک دا حصہ ہوئے او دے مقابل کسے نو کھڑا کیتا جائے میرے خدا نو راضی کر لیا جنہیں میری بیٹی نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا ان ذرا توجہ کریا دے جنہ امام علی مقام نال دشمنی رکھی زہرا پاک قدویں انہاں تے راضی ہون گیا تے اج کئی یزید دے حاکے چ نیٹ تے جناب بڑے بڑے فتوے چھڈن دے بڑے بڑے فتوے یزید نو حق تے قرار دین واسطے یزید دی تئید وچ لیکن ذرا توجہ تے کری تیرے تے میرے امام علی مقام نے میرے تے تیرے کریم آقا دے پیارے نواسے نے اپنا تن من قربان کیتا بچے قربان کیتے کس وجہ تو کہ یزید فاسق موڑے نے یزید حضور دی شریعت دیاں حداں پامال کردا ہے صاحبو اگر امام حسین دے نال یزید ٹکر لئی زہرا پاک راضی نہیں تے جی دیتے زہرا راضی نہیں ہو دیتے مصطفیٰ راضی نہیں جی دیتے حضور راضی نہیں ہو دیتے خدا راضی ہو دیتے خدا راضی نہیں تے شاعر نے بڑی پیاری گل کی دیاں دا بخشے کبھی نہیں جان گے جڑے ہمیں یزید دے بخشے کبھی نہیں جان گے جڑے ہم یزید دے کر کبھی ہو گیا بے زوال فاطمہ کر کبھی ہو زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور انہوں تمازی میا پیارا صاحبو ذرا توجہ کرے آج ایک ہندہ ہے کسے دے استقبال واسطے کھڑا ہونا تعظیمن ایک ہندہ شفقت و محبت نال کھڑا ہونا اگر وڈا چھوٹے دے استقبال واسطے کھڑا ہوئے
تے اوتھے شفقت و محبت ہوئے گی. اگر چھوٹا وڈے دے احترام وچ کھڑا ہوئے تے اوتھے کی ہوئے گا؟ جاگ دے ہو ہے گے ہو ناٹھ تے نہیں گئے. ادھر نارووال شکروال جائیے نا تے شکر کار والی سائڈ تے انہوں نے آکھی تھا کہ ناٹھ تے نہیں ہو چلے تسی تے نہیں ناٹھ گئے بیٹھے نہیں ہو جائے. ملک محمد سعید صاحب ہے گے نا آج آئے نہیں یہ پھٹے والی سرکار. اچھا میں نو کہیں دے میں آ رہے ہیں ذرا توجہ کرے آج میں عرض کر رہے ہیں. اگر چھوٹا وڈے دے احترام وچ کھلوے تے کی ہوئے گا؟ شفقت و محبت. اگر وڈا چھوٹے دے احترام استقبال واسطے کھڑا ہوئے تے شفقت و محبت ہوئے گی. چھوٹا اگر وڈے دے احترام میں کھڑا ہوئے تے پھر تعظیم ہوئے گی. سیدہ زہرا پاک جدو حضور دی بارگاہ چ حاضر ہوندیاں تے سرکار اٹھ کے بیٹی دا استقبال فرما دے. اے وے شفقت و محبت. اگر حضور تشریف لے کے جاندے تے سیدہ زہرا پاک اٹھ کے سرکار دا استقبال کر دیاں تے اے وے تعظیم. پتہ ہے چلیا کہ شریعت وچ احترام دے دوویں ہی روخ ہے نے شفقت و محبت والا بھی تے تعظیم والا بھی. تے شاعر نے ہوئی گل کیتی زہرا جدوں بھی آیا کھڑے ہو گئے حضور انہوں تعظیم یا پیار فاطمہ. تے جڑے اس گل دے وعدے نے ڈاؤنڈی پٹ دے نے نا کہ لو جی اے اٹھ کے کھڑا ہونا کسے دے ہاتھ چومنے اے شرک ہے. تے اگر اونا دی کیونکہ سب تو بڑی گل ہوندی ہے بخاری شریف لے آؤ جی تے اگر اے حوالہ دیتا جائے سب تو معتبر دو امام نے نا جنہ کتاباں سیاستہ دیاں لکھیاں بخاری شریف اور مسلم شریف. علماء تشریف فرمانے صاحبو امام بخاری دی خدمت وچ امام مسلم حاضر ہوئے. امام مسلم نے جا کے تے عرض کیتا یا سید المحدثین اے محدثاں دے سردار جڑا سرکار اپنا پیر مبارک اگے کرو نا میں جناب دے پیر دا بوسا لواں. کیا بات ہے جی کیا بات. امام بخاری نے اپنا پیر اگے کیتا تے امام مسلم نے تعظیماً امام بخاری دے قدم نو بوسا دیتا چومیا. تے جے امام مسلم امام بخاری دا قدم چومن تے شرک نہیں ہوندا تے صاحبو پھر کوئی احترامن اگر اپنے کسی بزرگ دے ہاتھ چوم لے تے بڑا شفقت نال محبت نال اپنے چھوٹے دا اپنے بیٹے دا چہرہ چوم لے پیشانی نو بوسا دے وے تے پھر بھی کوئی بری گل نہیں ہوندی. حضرت امام حسن دا منہ سرکار نے چومیا. ایک انصاری صحابی عرض کیتا سونیا تسی بچیاں دے منہ بھی چوم لیندے ہو تواڈے تے میرے کریم نے فرمایا اگر تواڈے دل وچ اللہ کریم نے رحم نہیں ڈالیا تے میں کی کراں. فرمایا میرے غلاموں بڑیاں دی ڈیوٹی ہے وے چھوٹیاں تے رحم کرن تے چھوٹیاں دی ڈیوٹی ہے وے بڑیاں دا ادب کرن. وڈے چھوٹیاں تے شفقت کرن تے چھوٹے وڈیاں تے انہاں دا ادب کرن احترام کرن. امام مسلم نے امام بخاری دے قدم نو چومیا. چومن دی وجہ کی سی اساں تواڈی نس دے مطابق باتیں سلطان باہو کو پوچھ لیندیاں تے عام فرماندے نے جے تو چاویں اے وحدت رب مال مرشد دیاں تلیاں مرشد نظر کرم دی کیسری کھڑوے سن دل دیاں کلیاں
جنا سنگ کی تاہت ولیاں اے چنگوی زبان ہے میں تو شعر سنایا آپ دا چنگوی انداز نال تو آقا دو عالم علیہ السلام دے غلاموں کون علی ذرا توجہ کری آجے تو آڈے تے میرے کریم نے فرمایا پیارے علی جی سونیا حکم ہوئے فرمایا تیرے کل کیسا مقام ہے تیرے کل کیسی فضیلت ہے جڑی میرے کل بھی نہیں عرض کیتا مازاگ دے نینا والیا مالک نے ساریاں فضیلتاں تواڈا صدقہ کائنات نوں دتیاں نے ساریاں نعمتاں تواڈا صدقہ دتیاں نے حضور کیڑی فضیلت ہے جڑی میرے کول زیادہ ہے فرمایا علی تیرے کول اے فضیلت زیادہ ہے تیرا سسر نبیاں دا تاجدار ہے تیرا سسر نبیاں دا تاجدار ہے فرمایا میرا سسر نبیاں دا سردار کوئی نہیں فرمایا علی تیرے کول اے فضیلت زیادہ ہے تے صرف مولا علی کوئی نہیں حضرت عثمان غنی نو بھی اعزاز حاصل ہے میرے آقا دے غلاموں حضرت عثمان غنی نو بھی اعزاز حاصل ہے تو آڈے تے میرے کریم آقا دیاں دو شہزادیاں حضرت عثمان دے نکاح بھی جائیاں میرے آلہ حضرت دی قلم نو پھر وجد آیا تے آپ فرمان دے نور کی سرکار سے پایا دوشالہ نور کا نور کی سرکار سے ہو مبارک تم کو ذوالنورین جوڑا نور کا جنوں بھی چھیڑو نا حضرت عثمان غنی نو ذوالنورین کہے گا کیوں اکھے جی دو نوراں والے نے سرکار دیاں دو بیٹیاں جدو حضور دے نور دی واری آوے تے ادوں ادھر ادھر سجے کھبے او جے سرکار دے داماد دی اے شانے جی دے نکاح وچ دو شہزادیاں میرے مصطفیٰ دیاں ہون او دو نوراں والا ہے کیا بات ہے قبلہ کیا کہنا واہ میرے تے تیرے کریم آقا دے پھر نور دے کیا کہنے اگلی گال ایک اور سونا آج ساڑھے سنی پھولے پالے نے جدر نو کسے لایا ادھر نو ہی لگ گئے لیکن صحبو کدی ہونا لوکاں مگر نہ جایا کرو میں ایک مثال دیاں ایتھے مجمع وچ کسے بندے نو کو کہے او دیاں بیٹیاں ہون 3 تے او آکھے جی میں تیری ایک بیٹی نو ماننا 2 تیریاں ہے ہی نہیں کیا اس بندے نو غصہ آئے گا کہ نہیں وہ بندہ راضی ہوئے گا تے جنہ دا کلمہ پڑھیا جے مدینے دے تاجدار دے متعلق کو کہے حضور دی ایک بیٹی ہے تینہ دے نسب دا انکار کرے میرا مدینے والا ماہی کے میں راضی ہوئے گا تے اسی پھر جدر نو مرضی ٹور پہنے ہیں میرے آقا دے غلاموں ذرا توجہ کری آجے اپنے ایمان نو بچاؤ اپنے عقیدے نو بچاؤ کیونکہ تو آگے تے میرے قریب دیاں شہزادیاں 4 نے 2 نوراں والے حضرت عثمان نے فرمایا پیارے علی تیرا سسر نبیاں دا سردار ہے تیرا سسر امام الانبیاء ہے فرمایا میرا سسر امام الانبیاء نہیں آقا دو عالم علیہ السلام دے غلاموں میں عرض کر رہا سا تو آڈے تے میرے کریم دی او شہزادی جیڑی سجدہ تو نسائے لال حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آخری گل پہ کرنا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میری بڈی ماں سی تے گھر میرا مسجد نبوی شریف تو دور سی تے میں کدے جدوں ٹائم لگ جانا ماں کولوں اجازت لے کے حضور دی زیارت واسطے آ جانا پتہ اے چلیا دیوانے حضور دی بارگاہ وچ بھی ماپیاں کولوں اجازت لے کے اوندے سن یہی چیز حضرت ویسے کرنی نو مقام دے گئی ذرا توجہ تے کری آج دے اس پرفتن دور دے اندر نوجوان دی ماں پاویں ناراض ہوئے ابا ناراض ہوئے بھکھے رہن
اگر ماپے پکھے ناراض رہ گئے تے پیر دی چوکھٹ تے جھاڑو تیرا پھیریا کسے کھاتے چ نہیں ہو پینا ذرا توجہ تے کریں کسے کھاتے چ نہیں پینا حضرت سید التابعین خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق پوچھیا گیا حضور بلال حبشہ وچوں آ گیا سلمان فارس وچوں آ گیا سہیل روم وچوں آ گیا تے اویس یمن وچوں کیوں نہیں آیا حضور فرمایا میرے صحابہ او دا ایک کوئی رشتہ ہے ماں والا دی بڑی ماں دی بجا تو نہیں آیا ماں دی خدمت پیا کرتا ہے ماں دی خدمت دے سلے وچ اللہ رسول نے اٹھے نواز دیتا ہے صحابہ ذرا توجہ کرو حضرت حذیفہ فرماندے نے حذیفہ بن یامان رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نے اثر دی نماز میں گھر پڑھی اماں دی خدمت عرض کیتا اماں جی یہ اجازت دے وہ تے میں سرکار دی دید کرواں حضور دی تے نالے ویکھیا بھی ماں بھی میری سرکار دی خادمہ ہے عرض کیتا اماں جی یہ مینوں اجازت دے وہ تے میں تواڈی تے اپنی مغفرت دی دعا کرواواں تے ماں نے سوچیا کہ پترا تو او دے کولوں مغفرت دی دعا کرواویں گا جی دے لباں تے اللہ بولدا ہے تے پترا جلدی کر ٹر جا آپ فرماندے نے سورج غروب ہون دے وچ کچھ ویلا باقی سی میں آ کے مسجد نبوی شریف دے اندر بیٹھ گیا مغرب دی اذان ہوئی میرے تے تیرے کریم آقا نے نماز پڑھائی نماز پڑھان تو بعد ملاقات ہوئی سرکار دے نال گفتگو سے آبا کر دے رہے لیکن موقع نہ ملیا عشاء دی نماز دا ٹائم ہو گیا کہندے نے عشاء دی نماز حضور نے پڑھائی میں سرکار دے پیچھے صحابہ دی جماعت نال نماز پڑھی کہندے نے جدوں نماز تو فارغ ہوئے ساریاں حضور دے نال مصافحہ کیتا تے میں بھی مصافحہ کر لیا لیکن گل کرن دا موقع نہ ملیا کہندے نے حضور اپنے کشانہ مبارک وال تشریف لے گئے تے پیچھے دبے دبے پیری میں بھی ٹر پیا دل نے آواز دیتی حذیفہ تو کسی عام دا غلام نہیں تریا جا قلب و نگاہ دل دا مرشد اولین تینوں آپ ہی پوچھ لوے گا حذیفہ کیویں آیا ہے تینوں حضور آپ ہی پوچھ لیں گے آقا دو عالم علیہ السلام دے غلاموں حضرت عارفہ دے سلطان فرماندے نے مرشد مینوں سبق پڑھایا اگے چنگوی انداز نال سی ہن اپنے انداز نال ذرا توجہ کریا جی مرشد مینوں سبق پڑھایا جیڑا بن پڑھی پیا پڑھی سنی آئی پیا سنی تجھے اندر او بنا شرابوں ہر تھانے ساڈا جانی رسدا کامل بار کتھے سر رکھیے حضرت حذیفہ کہندے نے میں پیچھے پیچھے دبے دبے پہلے
کریم نے جانیا جانیا فرمایا آن والیا تو حذیفہ ہے کہندے نے میں بولیا نہیں حضور فرمایا میرے پیچھے آن والیا تو حذیفہ ہے عرض کیتا ہاں حضور میں حذیفہ ہوں آپ نے فرمایا اے آن والیا حذیفہ اللہ تیری ماں دی بخشش فرماوے ایس ویلے کیویں آیا ہے کہندے سن میری تمنا ایسی میں حضور دی بارگاہ جا کے اماں دی بخشش تے اپنی بخشش دی دعا کرواواں گا کہندے نے مینوں بولن دی لوڑ وی نہیں پئی حضور فرمایا حذیفہ اللہ تیری تے میری ماں دی بخشش فرماوے ایس ویلے کیویں آیا میں عرض کیتا حضور اے تمنا لے کے آیا سا پوری ہو گئی فرمایا حذیفہ ایک گل اور سن لے ایک خوشخبری بھی سن لے ایک فرشتہ ہوئے میری بارگاہ میں آیا ہے جڑا اس تو پہلا کبھی بھی زمین تے نہیں آیا انہیں اودی بارگاہ وچوں اجازت منگی ہے یا اللہ مینوں اجازت دے نالے میں تیرے یار دا دعا دا مکھڑا ویکھاواں تے نالے میں حضور دی بارگاہ وچ خوشخبری پیش کراں حضور فرمایا ایک فرشتہ آیا ہے انہیں آگے خوشخبری سنائی ہے آقا جی کے لیے فرمایا حذیفہ سن لے انہیں آنکھیں آوے سونیا مبارک ہوئے اللہ نے تمہاری بیٹی نو سیدہ فاطمہ الزہرا نو جنتی عورتوں دی سردار بنا دیتا ہے جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے تے انہاں دے شہزادیاں نو تواڈے نواسیاں نو جنتی جواناں دے سردار بنا دیتا ہے ذرا توجہ کریں ایک دن تواڈے تے میرے کریم نے فرمایا بیٹی تو اس گل تے راضی نہیں تینوں عالمین دی سردار بنا دیتا گیا عرض کیتا ابا حضور سیدہ مریم وہ بھی بڑی فضیلت والی عورت نے تے حضور او سیدۃ النساء العالمین او نہیں سارے جہاناں دی عورتاں دی سردار آپ نے فرمایا بیٹی فاطمہ مریم نو بھی اللہ نے بڑا شان دیتا ہے بڑا مقام دیتا ہے لیکن آپ اپنے عورت اپنے جہان دی اپنے اس دور دیاں ساریاں عورتاں تے فضیلت رکھ دیئے اس دور دی نہیں ازل تو لے کے اب تک دنیا خواتین نے جن عالم نے ایک عالم نہیں تو عالمین دیا عورتوں تے فضیلت رکھ لیے صاحبو کیڑی گل کراں سیدہ کائنات دے منن والے ہو حضور دی اولاد دے عقیدت مندو ذرا توجہ کریا جے تو آڈے تے میرے کریم نے فرمایا بیٹی تو سارے جہانہ دیاں عورتاں دی سردار تو آڈے تے میرے کریم نے اپنی بیٹی نو شانہ عطا فرمایا نے مقام عطا فرمایا کدھرے فرمایا الفاطمہ تو شجنہ تو منی کدھرے فرمایا الفاطمہ تو بدعہ تو منی کدھرے فرمایا لوگوں جنہیں میری بیٹی فاطمہ نال محبت کی ومحبی النار فرمایا میری بیٹی فاطمہ خطیب وچوں ایدہ مانا خود بچی ہوئی دوزخ دی آگ تو بچی ہوئی تے جڑا ایدے نال لگ جائے گا وہ بھی بچ جائے گا جڑا اینا نال محبت کرے گا وہ بھی دوزخ دی آگ تو محفوظ ہو جائے گا ہن صاحبو یہ صرف علماء ہی نہیں آکھیا سرکار نے فرمایا عالمین دیاں عورتاں تے فضیلت رکھنی ہے تو جدو ڈاکٹر محمد علامہ اقبال دی روح تڑپی تے انہاں بھی یہ گل کیتی فرمایا عیسیٰ علیہ السلام دی اماں بی بی مریم لیکن ایک نسبت ناز ہے کی مریم از یک نسبت عیسیٰ عزیز ہونتے حضرت جی نوجوان فارسی سننا لے رہی کو نا مریم از یک نسبت عیسیٰ عزیز
مریم سلام اللہ علیہ نو ایک فضیلت ہے کہ عیسیٰ علیہ السلام دی ماں نے، لیکن از سے نسبت زہرا عزیز، از سے نسبت زہرا عزیز فرمایا سیدہ فاطمہ تو زہرا او نے جنہاں نو تین فضیلتاں، جی میں نقیب محفل فرما رہے سن کہ عورت یا ماں ہوندی ہے، بیوی ہوندی ہے، بیٹی ہوندی ہے، آقا دو عالم علیہ السلام دے غلاموں ڈاکٹر صاحب کہیں میرے نور چشمے رحمت للعالمین آئی امام اولین و آخرین، آپ لخت جگر نے رحمت للعالمین دی، جڑے اولین تے آخرین دے امام نے، انہاں دی نور نظر نے، تے بیوی کنہ دی یہ بانوے آتاج دارے حل عطا مرتضی مشکل کشا شیر خدا۔ اللہ دی قسمیں ڈاکٹر علامہ اقبال سننی سی، پکا سننی سی، کہندے نے مرتضی مشکل کشا شیر خدا، علی پاک نو شیر خدا۔ تیسری نسبت مادر آ مرکز پرکار عشق، مادر آ قافلہ سالار عشق، کہندے نے آپ انہاں دی ماں نے جڑے عشق دا مرکز نے، جتھے عشق دی انتہا ہو جاندی ہے، عشق دا مرکز نے، عشق دے مرکز دی اماں نے، عشق دے قافلے دے سپاہ سالار دی والدہ محترمہ۔ تو صاحبو پنجتن پاک دیاں فضیلتاں کون بیان کر سکتا ہے، کیونکہ اے تے او وجود نے جنہ دے متعلق تواڈے تے میرے کریم نے فرمایا اے میرے وچوں نے تے میں انہاں وچوں ہاں۔ تو صاحبو اللہ کریم سانو تا دم حیات پنجتن پاک دے دردہ غلام رکھے، حضور دے یاران دی، میرے آقا دے صحابہ دی محبت وچ سانو اللہ پاک دی ذات رکھے۔ کامیاب وہی بندہ ہے، میرے اعلیٰ حضرت نے فرمایا اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب رسول ناؤ ہے اور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی۔ سرکار دے صحابہ ستارے نے، سرکار دی اہل بیت اے سفینہ نوح دی مثال ہے۔ صاحبو اللہ کریم سانو اہل بیت دی محبت دے بیڑے وچ اور ہدایت دے ستاریاں تے نظر رکھن دی توفیق مرحمت فرمائے۔ یار زندہ صحبت باقی وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ تے میں نو ہن تسی